پروردگار نے ایتھے بھی ترتیبیں میں دی رکھی پہلے ایمان پھر یار دی عزت پھر عمل صالح تے تسبیحات عرض کی دی اللہ ایمان دے بعد پہلے عبادت رکھ پھر یار دا ادب رکھ اللہ فرما دنیا والے ہوں ایمان لے آمد بعد پہلے میرے یار دا ادب کرے آجیں پھر میریاں تسبیحاں پڑھے آجیں فرما جے یار دے ادب دے بعد تسبیحاں پڑھی جاویں انہوں تیریاں تسبیحاں دی بھی لوڑ کوئی نہیں تیرے ایمان دی بھی لوڑ کوئی نہیں اللہ نے فرما ایمان دے بعد محمد ادب کر کے تسبیح پڑھ دیکھی تسبیح دا مزہ آنگا کہ نہیں وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض تحبط أعمالكم وأنتم لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات سید وجہ کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے اہل ایمان و مخاطب فرمایا یہ دا پہلا مصداق صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی تو ہڈیاں آوازاں نبی دی آواز تو بلند نہ ہوں من ارشاد فرمایا کہ اپنی آواز نو میرے محبوب کریم علیہ السلام دی بارگاہ اقدس سے پست رکھو نیمہ رکھو وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ
ارشاد فرمایا کہ میرے محبوب دی بارگاہ انج نہ بولو جو ایک دوسرے نو بلاندے ہو. ان تحبط اعمالکم، فرمایا او نہ ہوئے کہ تہاڈی زندگی دے سارے عمل ضائع ہو جان. وانتم لا تشعرون، فرمایا تو انو خبر بھی نہ ہوئے کہ تہاڈی زندگی دے عمل ضائع ہو گئے. اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام دی بارگاہ اقدس اور اپنے محبوب دی تعظیم سکھائی. کائنات کے اندر کوئی بھی ایسا انسان نہیں کہ جدی بارگاہ وچ انسان اچھا بولے تو دے عمل ضائع ہو جان. ایک کوئی بارگاہ ہے جڑی در مصطفیٰ ہے. خالق نے ارشاد فرمایا اے ایمان والو، یعنی اللہ دسنا چاہ رہے ہیں کہ ایمان والے بھی ہون، پلے ایمان بھی ہوئے، عمل بھی صالح ہون، سب کچھ ہوئے. اپنے ایمان تے اپنے عمل دے ہوتے کدرے بھروسہ کر کے میرے محبوب دی بارگاہ چ کدرے آواز بھی بلند نہ کر بیٹھے. ارشاد فرمایا کہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، تہاڈی آواز بالکل میرے یار دی آواز تو بلند نہ ہوئے. اس آیت مبارکہ دے دو شان نزول مفسرین نے بیان فرمائے. ایک واقعہ اس طرح کہ حضرت سیدنا ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ بیٹھے، کسی قبیلے دا فیصلہ آ گیا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی چاہتے سن کہ فلاں شخص اس قبیلے دا سردار بن جائے. حضرت عمر فاروق دا ارادہ سی کہ دوسرا شخص قبیلے دا سردار بن جائے. سید عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تھے، دونوں صحابہ شیخین دے درمیان تکرار ہو گئی. دوران تکرار تھوڑی جی آواز بلند ہو گئی. اللہ رب العزت نے اس ویلے اس آیت مبارکہ نو نازل فرمایا. فرمایا اے ایمان والو، تو ہڈیاں آوازہ میرے محبوب دی آواز تو بلند نہ ہون. کوئی میرے یار دی بارگاہ چو اچھا نہ بولے، اتھے دم مارن دی جا نہیں. فرمایا کہ آشتہ بولو کدھر عمل ضائع نہ ہو جان. اس آیت مبارکہ دے بعد حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس قدر آہستہ آواز نہ نبی پاک دی بارگاہ چ بول دے سن کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے کانے چ جویں سرگوشی کر دیئے، اس طرح کر کے نبی پاک نہ کلام کر دے سن. اور حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے اتنا آہستہ بول دیں کہ نبی پاک نو کئی مرتبہ پوچھنا پہندا کہ عمر فاروق تساں کی آکھیا ہے؟ انہاں آہستہ بولن لگ پے. اجدہ عنوان تعظیم مصطفیٰ، ناموس مصطفیٰ، تکریم مصطفیٰ، تعزیر مصطفیٰ. تو آج تعظیم مصطفیٰ تے گفتگو ہوئے گی کہ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے دربار اقدس دا پروٹوکول کیے. اللہ نے قرآن مجید اندر بے شمار آیات بینات اپنے محبوب دی تعظیم تے اپنے محبوب دی عزت دے واسطے نازل فرمائیا. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مجد حضور دی بارگاہ بالکل آہستہ بولنے لگ پے. اللہ نے پھر قرآن دی آیت نازل فرمائی. انہاں لوگاں دی عظمت دے سلسلے وچ جڑے حضور دی بارگاہ آہستہ بول دے. پہلی آیت سی انہاں دے بارے جڑے اچھا بول دے. جدو آہستہ بولنے لگ پے اللہ نے انہاں دی تعریف بھی فرمائی اور ارشاد فرما ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی. اللہ فرماتا ہو جڑے رسول اللہ دی بارگاہ دے اندر اپنی آوازہ نو پست کر لیندے نے، نیمہ کر لیندے نے. اللہ فرماتا آئی لوگ نے جنہ دے دلانو اللہ نے تقوی واسطے چون لے. یعنی کہ جڑا ادب مصطفیٰ کرے، قرآن چا اللہ دی تعریف کر دے، تے جڑا حضور دی بارگاہ چا اچھا بول لوے، اللہ فرماتا خبردار دھیان رکھیں ان تحبط اعمالکم، عمل ضائع ہو جان گے.
حدیث پاک ہی چاہتا ہے کہ صحابہ کے بعد اس آیت پاک دے آمد تو بعد اتنے محتاط ہو گئے. نبی کریم علیہ السلام دے دروازہ اقدس تے جدو کدے آندے نے تے دروازہ کھڑکٹاون دی لوڑ پیندی نا تے صحابہ کے بعد اپنے ہتھاں دے ناخنا مبارکہ دے نال نبی پاک دا دروازہ کھڑکاندے نے بالکل آہستہ ہاتھ نال یا تلی نہ دروازہ نہیں کھڑکاندے. بالکل ناخن دے نال آہستہ دروازہ کھڑکاندے نے کدھر ایوی آواز بھی بلند ہو گئی. اور میں کتابہ پڑھیا کہ حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر مبارک دا دروازہ لکڑی دا نہیں سی لگایا بلکہ کپڑا لٹکایا سے پردے واسطے. او دی وجہ صرف اتنی سی کہ اگر میں لکڑی دا دروازہ لگا دیتا تے میں نبی پاک دے گھر دا ہمسایہ بھی ہوں. ایک کی دیوار سی اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دے حجرے دے درمیان تے مولا علی نے دروازہ اس واسطے نہیں لگایا پردہ لٹکا دیتا کہ کسی دن میں دروازہ زور نہ بند کیتا تے کدھر محمد عربی دے گھر آواز بلند ہو گئی تے بے ادبی نہ ہو جاوے. اتنا ادب صحابہ کے بارے دوان اللہ علیہ مجمعین کر دے. وہ جڑے ہر لمحہ نبی دے قریب گزارن والے انہاں دے ادب دی اے حالت ہے. بلکہ میں تے کتابہ دے اندر پڑھیا کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے وصال پاک دے بعد نبی پاک دی جدو قبر انور مزار اقدس اما عائشہ صدیقہ دے حجرے چ بنیا تے ہمسایہ نے دیوار دے اندر کیل ٹھوکیا تے کیل ٹھونکا دی آواز آئی تے اما عائشہ صدیقہ نے انہاں دے گھر پیغام بھیجیا تے پیغام بھیجیا کہ تسی اجڑا کیل ٹھونک رہے ہو نا ایدی آواز نبی دے حجرے تک آ رہی ہے تے حضور نو تکلیف نہ دیو. بولو سبحان اللہ. اس قدر احتیاط کر دے سن کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ کوئی آواز بلند نہ ہوئے یار دے آرام چ خلل نہ آوے. پہلے سنو قرآن تے پھر سنو حضرت پیر باہو دا کلام پر اچھا بھی بولو سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون. پروردگار نے ارشاد فرمایا وہ لوگ جڑے میرے یار تے ایمان لے کے ہوندے نے میرے یار دی مدد بھی کر دینے. اللہ نے فرمایا پھر میرے یار دی تعظیم کر دینے میرے یار دی عزت احترام کر دینے. فرمایا واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون. اللہ نے رجا فرمایا میرے یار دی عزت کرن تو بعد اللہ دے نور دی اتباع کر دینے قرآن دی اتباع کر دینے. کیڑا میں اپنے یار دے نازل فرمایا اللہ نے فرمایا اوہی لوگ نے جڑے فلاں پا گئے جڑے کامیاب ہو گئے. نوجوانوں اللہ نے پہلے دسے آؤ او ایمان لگے ہوں دینے ایمان دے بعد فرمایا میرے یار دی مدد بھی کر دینے پھر میرے یار دی عزت بھی کر دینے. عزت نبی دی کرن تو بعد اللہ نے فرمایا واتبعوا النور الذی انزل معہ او پھر قرآن دی اتباع بھی کر دینے. پتہ لگیا نماز روزہ حج زکاة عمل صالحہ ہر چیز بعد جائیں محمد ادب پہلے یار دا ادب پھر عمال دی گلے ہو رہی. دوسری آیت اللہ نے رجا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. پروردگار نے ایتھے بھی ترتیبیں میں دی رکھی پہلے ایمان پھر یار دی عزت
پھر عمل صالح تے تسبیحات عرض کی دی اعلیٰ ایمان دے بعد پہلے عبادت رکھ پھر یار دا ادب رکھ اللہ فرما دنیا والے ہوں ایمان دے آمد بعد پہلے میرے یار دا ادب کرے آجیں پھر میریاں تسبیحاں پڑھے آجیں فرما جے یار دے ادب دے بعد تسبیحاں پڑھی جاویں کہنوں تیریاں تسبیحاں دی بھی لوڑ کوئی نہیں تیرے ایمان دی بھی لوڑ کوئی نہیں اللہ نے فرما ایمان دے بعد محمد ادب کر کے تسبیح پڑھ دیکھی تسبیح دا مزہ آنگا کہ نہیں میرے یار دے ادب دے بعد تسبیحاں پڑھ حضرت پیر باؤ نے ایدہ ہی رنگ پیش فرمایا کہ آپ فرماند نے علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہوں من ذات کمینے ہوں پتلوں کدی سونا نہیں بندا پامیں جڑیے لکھ نگینے ہوں شوم کھلوں کدے دعوت نہیں مل دی پامیں ہوون لکھ خزینے ہوں بنا ادب نجات نہیں میرا کامل باہو پامیں مریے بچ مدینے بنا ادب ہن بولو سبحان اللہ ادب نبی تھی مومن ہومیں بے ادب صدون کمینے باج ادب دے بخشش نہ ہی پامے مریے وچ مدینے ادب نہیں نا نبی دا یہ سینے دے اندر تعظیم مصطفیٰ نہیں تھے اللہ فرماندہ پھر تیری کوئی عبادت قبول نہیں یہ ہو گیا ایک اس آیت مبارکہ دا شان نزول ایک اور شان نزول بھی مفسرین نے لکھے نبی کریم علیہ السلام جے ایک صحابی سن حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی کنا تو تھوڑے ڈورے سن یعنی کہ بلند آواز سن دے سن تھوڑے بہرے سن کنا تو تے جیڑا بندہ اچھا سندہ ہوئے وہ بولدہ بھی اچھا ہے وہ سمجھدا کہ شاید لوگاں نو بھی کم سنائی دے رہے اس زیادہ بلند آواز نہ بولدے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ چونکہ تھوڑے بہرے سن اس واسطے تھوڑا بلند آواز نہ بول دے سن آپ نے جدو اس آیت مبارکہ نو سنیا نا جدو یہ آیت نازل ہوئی تھی آپ نو خیال آیا کہ یہ آیت میرے واسطے نازل ہوئی عشق پھڑک گیا حضرت ثابت نو خیال آیا کہ اے جڑا اللہ نے فرمانا ان تحبط اعمالکم تیرے عمل ضائع ہو گئے خیال ہے میرے تے عمل ہی ضائع ہو گئے میرا تے ایمان بھی ضائع ہو گیا میں تے نبی دی بارگاہ چ اونچا بول بیٹھا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ روندے روندے گھر چلے گئے گھر جا کے نہ تے جتھے گھوڑے بند دے سن اس حویلی چ جا کے اپنے آپ نو بند کر لیا اپنے گلے تے اپنے ہتھاں نو رسیاں بند لیاں پیراں نو رسیاں بند لیاں سزا دے رہے اپنے آپ نو دنے بھی روندے نے تے رات بھی روندے نے خیال کی کہ یا رسول اللہ میں تو اڈی بارگاہ چ اونچا بول بیٹھا ایک دن گزرے روندیاں 2 دن گزرے 3 دن گزرے 4 دن گزرے تے ارادہ ہے جب تک حضور نہیں نہ بلان گے میں نہیں جانا ہن کیڑا منہ لے کے نبی دی بارگاہ چ جاواں جے سرکار نے پوچھ لیا تے میں کی جواب دیواں گا حضرت ثابت بن قیس حتیٰ کہ 40 دن تک اس حویلی چ بند رہے تے دن تے رات رونا کہ میرے تے عمل ضائع ہو گئے میں نبی دی بارگاہ چ اونچا بولدا رہا
40 دن گزرے تھے، نبی پاک نے خیال آیا کہ ثابت بن قیس نظر نہیں آ رہے۔ حضور نے ایک صحابی دی ڈیوٹی لگائی کہ پتہ کرو ثابت بن قیس کتنے آکے عرض کی تھی یا رسول اللہ، انہوں نے 40 دن ہو گئے حویلی چ اپنے آپ نے بند کیتے ہی، انہوں سمجھیا کہ یہ آیت میرے حق چ نازل ہوئی ہے، میرے تے عمل ہی ضائع ہو گئے کہ میں نبی دی بارگاہ چ اچھا بول بیٹھا۔ نبی کریم نے فرمایا جاؤ جلدی تے میرے ثابت نے بلا کے لے آؤ۔ ادھر صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین جدو بلاون آئے نا، نوجوان صحابہ نے کہ ثابت بن قیس نے اپنے آپ نو رسیاں چا بندے آئے ہوئے آئے، نالے نبی کریم دی بارگاہ چ عریضہ پیش کر دینے، نالے رو دینے، نالے پہ عرض کر دینے سونے سیدہ عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا، سونے سیدہ عربیہ ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا، دے آجا واللیل زلفاں دے ول کھول دا، آجا واللیل زلفاں دے ول کھول دا، بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا، دے آجا واللیل زلفاں دے ول کھول دا، بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا، نالے رو دے نالے عرض کر دینے میرے محبوب کمزور مجبور ہاں، تیرا مجرم ہاں پر میں معذور ہاں، میرے آقا آقا مندہ ہر ہر قدم تے میں لرزیا کمبیا دھڑکیا ڈولیا، جب اللیل زلفاں دے ول کھول دا، بوہا اکھیاں دا تیرے لئی کھولیا۔ عرض کیتے سونیا بخش دے جے کوئی بول میں بولیا، جے کو اچھا بول بیٹھا تے سونیا معافی۔ ادھر حضور دا پیغام گیا نا تے حضرت ثابت بن قیس دی جان چ جان آئی، دوڑے نبی پاک دی بارگاہ وچ، جڑے ویلے سامنے آئے ہون گے ہن تسی تصور سوچو تے صحیح منظر کیسا ہوئے گا۔ جدو آئے نا سید عالم دے سامنے تے ڈھاما مار کے رون لگ پہ، قولیں دے والی دیوار کا جا کے عرض کر دینا کملی والیا معافی چاہنا، تیری بار کا جباد اچھی کر بیٹھا کملی والیا میں نو معافی دے دے۔ میرے نبی نے پھڑ کے سینے دے نال لایا، فرمایا کیس کہ تیرے واسطے اللہ نے آیت نازل نہیں کی تھی، تو تے میرے بڑے عدب والا ہے، اللہ نے قیامت تک ہونے والے ایمان والے واسطے میری بارگاہ دا پروٹوکول دیتا ہے، خبردار کو میرے یار دی بارگاہ چی اچھا نہ بولے۔ حضرت قیس ثابت بن قیس میرے نبی نے سینے لگا کے فرمایا انہوں جیڑا تو نبی دا عدب کیتا ہے، فرمایا آمدنو انعام دیوان، میرے نبی نے فرمایا جا ثابت تینوں نبی دا اعلان تے وعدہ رہا، فرمایا اللہ تینوں زندگی بھی چنگی دے گا، موت بھی شہادت بھی دے گا، تے نال جنت بھی دے گا۔ سبحان اللہ، جڑا عدب کرے نا نبی دا نو انعام پھر کی مل دینا۔ جنگ یمامہ دے اندر حضرت ثابت بن قیس شہید ہوئے، زندگی بھی ستھری گزاری، حضور نے فرمایا زندگی بھی چنگی گزرے گی، موت بھی شہادت دی تے جنت بھی ملے گی۔
جنگ یمامہ چ جدو شہید ہوئے تھے ایک بندے نے ویکھا کہ آپ دے شہادت دے بعد یہ جڑی زیرہ اپنے پہنی سی نا وہ بڑی مہنگی زیرہ سی. انہوں خیال آیا کہ زیرہ اتار کے لے جاواں کیڑا پہ ویکھ دینے. انہیں حضرت ثابت بن قیس دی زیرہ اتاری تے گھر لے گیا. گھر جا کے نا تے انہیں تندور وچ زیرہ رکھ کے نا اوپر ڈھکن دیتا تے ڈھکن دے اوپر گھوڑے دے زین جدے اوپر بیٹھ دے کٹھی وہ کٹھی اوپر رکھ دیتی. جدو ہوئی نا رات اے حضرت ثابت بن قیس ایک صحابی دے خواب وچ آ گئے تے صحابی نو فرمان نے اے نہ سمجھی خواب ہے اے میں تینوں پکی گل پہ دسنا تے اے میرا کام ضرور کرنا ہی تے خواب سمجھ کے کدھر اہمیت گھٹ نہ دیویں. فرمان لگے سن اور فلاں بندہ میری زیرہ چرا کے لے گیا تے انہیں جا کے تندور وچ رکھیے. تندور دے انہیں ڈھکن بھی دیتا ہے تے ڈھکن دے انہیں کٹھی بھی رکھی ہے. او دے کل جا کے میری زیرہ لے کے تے انہوں ویچ کے تے صدقہ کر دے میرے نام دا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے میرا پیغام دے کہ انہیں میری زیرہ چوری کی تھی ہے. تے جدو مدینے جامعے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے میرا پیغام دے کہ میرا غلام آزاد کر دے. زندگی بھی چنگی موت بھی شہادت دی تے جڑا شہید ہوئے ہو تے پکا جنتی ہے. خواب چاہ کے دسیا میں دنیا تو ٹورتے گیا پر اے نہ سمجھو مر گیا ہوں. جڑا ادب کرے نبی دا اللہ رب العزت انہوں پھر انعام عطا کردہ تے جڑا بے ادبی کرے ان تحبط اعمالکم او دی ساری زندگی دے گناہ ساری زندگی دیا نیکیاں اللہ رب العزت ضائع کر دے گا. نوجوانوں صحابہ کے بار ہن میرے نبی دا ادب کیویں کر دینا یہ تے میں تو آیت مبارکہ دا صرف دو شان نزول سنائے لیں. یہ تے بہت لمبی فہرست ہے کہ صحابہ کے بار سید عالم صلی اللہ علیہ وسلم دے در اقدس دا کیویں ادب کر دے سن. سنیے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حضرت ام عائشہ صدیقہ دی تھوڑی تلخی ہو گئی. میاں بیوی دی تکرار اس رشتے دا حسن ہوندا ہے. یہ نبوت دے گھر چ بھی نبی پاک فرماتے سن کہ عائشہ جدو تمہیں نہ ناراض ہوئے میں نے ادو بھی پتہ ہوں جدو راضی ہوئے ادو بھی پتہ ہوں. عرض کیتی یا رسول اللہ میں حضور نے فرمایا جدو تو خوش ہوئے نہ میرے تھے پھر تو گل کرے تے کہنی ہے منو رب محمد دی قسم ہے تے جدو کدے ناراض ہوئے تے پھر کہنی ہے منو حضرت ابراہیم علیہ السلام دے رب دی قسم ہے. تے اما عائشہ صدیقہ کو مسکرا کے عرض کر دیا حضور ابراہیم علیہ السلام دا تے میں نا ایویں نا ہی لینی ہے دل وچ تے تسی بھی وسدے ہوندے ہو. تکرار ہو جاندی انہاں دی تکرار اس واسطے سی کہ تاکہ نبوت دی سیرت امتی سکھ سکے کہ اگر ایک دا مرحلہ کدے زندگی چاہ جائے بے تو انہوں اسا کی میں نبھانا ہے. اما عائشہ صدیقہ دی تے حضرت نبی پاک دی تکرار تھوڑی ہوگی. حضرت ابو بکر صدیق نو نبی پاک نے بلایا فرمایا ذرا ساڈی آ کے گل سن جاؤ. ایک طرف اما عائشہ صدیقہ تے ایک طرف حضور بیٹھ کے درمیان وچ اما عائشہ صدیقہ تے بابا جان حضرت ابو بکر صدیق بیٹھ گئے. عرض کیتی یا رسول اللہ مینوں کیوں یاد فرمایا؟ حضور نے فرمایا کہ ساڈی تکرار ہوگی تے ذرا ساڈا فیصلہ کرو. اما عائشہ صدیقہ بولن لگ پئی تے تھوڑی جی آواز اونچی ہو گئی. اونچا بولو سبحان اللہ. اما عائشہ صدیقہ دی آواز تھوڑی جی بلند ہو گئی. حضرت صدیق اکبر نے نا اس طرح کر کے تھپڑ ہاتھ اٹھایا نا نبی پاک اما عائشہ صدیقہ حضرت صدیق اکبر دے درمیان آ گئے. حضور نے فرمایا صدیق میں تینوں اس واسطے تے نہیں بلایا.
حضرت صدیق اکبر غصے نہ باہر چلے گئے تو کہنے لگے عائشہ تیری جرت کے میں ہوئی کہ میرے نبی دی بارگاہ اپنی آواز بلند کرے. تھوڑی دیر دے بعد صلح ہو گئی تھی عائشہ صدیقہ تے حضور مسکرا رہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ باروں آئے تے کہنے لگے لڑائی چ مینوں وچکار بٹھایا ساجے تے ہن صلح چ بھی وچکار بٹھاؤ. سیدنا نبی پاک نے فرمایا آجو صدیق اکبر صلح چ بھی تسی ساڈے آ کے درمیان بیٹھو. پتہ چلے آ کے رشتیاں دے لحاظ نہیں سن کر دے. جدوں کسی دی آواز نبی دی بارگاہ چ بلند ہوئی حضرت صدیق اکبر نے تے اپنے ابو جی نو تھپڑ مار دیتا. اپنے باپ نو نبی پاک نو خبر ملی فرمایا صدیق باپ نو کیوں مارے؟ انہاں جے کلمہ نہیں سی پڑھیا. عرض کیتی یا رسول اللہ تہاڈی بے ادبی کیتی. فرمایا باپ نو نہیں ماری دا. عرض کیتی سونے کدے تلوار ہوندی نا سر اڑا دینا سی. یعنی وہ رشتے جتھے عشق دا رشتہ آجے اتھے خون دے رشتے نہیں ویکھے جاندے. گرامی قدر حضرات سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صحابہ کے بار اس قدر احتیاط کر دے سن ادب دی کیونکہ قرآن دا فرمان سی. سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک قبیلہ دی صلح کراون گئے. تھوڑا لیٹ ہو گئے. ادھر نماز دا ویلا مسجد نبوی شریف کے اندر صحابہ مڑ مڑ ویکھ رہے کدو حضور آمن تے نماز پڑھاون. نبی پاک لیٹ ہو گئے. حضرت بلال حبشی تے صحابہ کے بار نے حضرت سیدنا صدیق اکبر نے عرض کی تھی حضور نماز دا وقت تھوڑا ہے تسی نماز پڑھاؤ. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے مصلح ختم نبوت آ کے نماز شروع کی تھی. ایک رکعت پڑھائی دوسری پڑھائی تیسری واسطے اٹھے تے ادھر حضور آ گئے. نبی پاک آ کے او پچھلی صف وچ نا صدیق دی امامت وچ 17 نمازاں پڑھائیاں نے سیدنا صدیق اکبر نے نبی پاک دی حیات زاری وچ. 17 نمازاں حضرت صدیق اکبر نماز پڑھا رہے تھے. نبی پاک پیچھے کھلو گے. اس صحابی جے دے نال نبی پاک آ کے کھڑے ہوئے نا انہوں خیال آیا ایک خوشبو تے نبی دی ہے. انہاں نماز پڑھ دے نا میرے وال ویکھیا جے اس طرح کر کے نا نبی پاک وال ویکھیا. انہیں نماز پڑھ دیا نال دے نو کونی مار کے دسیا کہ ادھر حضور آگے نے. انہیں نال دے نو دسیا انہیں نال دے نو دسیا انہیں نال دے نو دسیا. نماز بھی جاری ہے تے سارے صحابہ چ کھلبلی مچ گئی کہ حضور آگے نے. نوجوان صحابہ نے رستہ بنا دیتا. نبی کریم ٹورے ٹورے پہلی صف وچ آ گئے. ادھر صدیق اکبر مصلی تے کھلو کے نماز پڑھائی جا رہے. نوجوانوں جڑ ویلے صحابہ نے کہ صدیق نو خبر نہیں. پیچھے کملی والے آ گئے. صحابہ اپنے ہاتھ دی پشت تے اپنے ہاتھ مار رہے ہیں. صدیق اکبر نو خبر ہو جائے نبی کریم آ گئے. نبی کریم آ گئے. جڑ ویلے صحابہ دی آواز زیادہ ہوئی حضرت سیدنا ابو بکر صدیق نے نماز پڑھ دیا ایک باری مڑ کے نبی کریم علیہ ویکھیا. ایک باری نبی کریم علیہ ویکھیا. نماز بھی جاری ہے. مڑ کے نبی علیہ بھی ویکھیا. اب جوانو بابا بلے شاہ دی روح تڑپ گئی کہ آپ فرماتے نے نماز پڑھا کے میں تین ول ویکھا مینو کعبہ بھول گیا یاد رہنا صوم صلاۃ کو یار دا فکر پہ آئی. حضرت صدیق اکبر نے مصلی چھڑیا پچھلی صف دے اندر آ گئے. نبی کریم نے فرمایا ابو بکر نماز پڑھائی جا. حضرت صدیق اکبر پھر پیچھے آ گئے. نبی کریم نے فرمایا میں کہنا نماز پڑھائی جا. صدیق اکبر نے مصلی چھڑیا پچھلی صف تے آ کے کھڑے ہو گئے. نبی کریم مصلی تے کھلو کے امامت کرائی. نماز پڑھ کے میرے آقا نے فرمایا ابو بکر میں کہتا سا نماز پڑھائی جا. مصلی کیوں چھڑی آئی؟ عرض کی تھی کملی والے ابو کا حافہ دے پتر دیئے نہیں جرت کوئی نہیں. اے نبیان دے امام میں تیرے سامنے کھلو کے نماز پڑھی جاواں سونے تینوں پیچھا کے میں کراں. عرض کی تھی کملی والے کہ میں تیرے آگے کھلو کے نماز پڑھتا رہتا ہوں
میری نماز بھی ٹوٹ جانی سی، میرا رب نال رشتہ بھی ٹوٹ جانا۔ ہن جنوں سمجھ آئی ہو تو بولے سبحان اللہ۔ کتھے گیا او عقیدہ جڑا کہندا ہے نماز وچ نبی دا خیال آ جائے تے نماز نہیں ہوندی ہے نا؟ انہاں اپنی کتاباں چ لکھیا کہ نماز وچ نبی دا خیال آ جائے معاذ اللہ علیہ باللہ نعوذ باللہ، انہاں لکھیا کہ نبی دے خیال نال بہتر ہے گدے دا خیال آ جائے معاذ اللہ۔ کدے صحابہ دی نماز ویکھے نا، پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، وہ نماز وچ نبی دا ادب کر دے سب۔ جب نماز دی نیت کرنے تے کی کرنے بندگی، او بولو موتی علی سرکار میں تے سرگودے 2 گھنٹے تقریر کر کے آیا، میں تے کوئی 10 گھنٹے دا سفر کر کے آیا، تے تسی تے ماشاءاللہ چنگے بلے ہو۔ چلو پھر حوالہ جا بولو بار باز نہ جائے کدھر، ہاتھ بالکل نہیں چکنا مات کدھر کوئی شہید نہ ہو جائے، اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، بندگی اللہ تعالیٰ دی تے بندگی تے رب دی سی تے ویچ درود نبی دے۔ سچی دسو جدو بندہ نماز پڑھدا السلام علیکہ ایہا النبی، ادو نبی دا خیال آؤں کہ نہیں؟ تے جدو بندہ کہتا اللہم صلی علی محمد وعلی آل محمد، اس ویلے پھر نبی دا بھی خیال آؤں تے نبی دی آل دا بھی آؤں ہے۔ تے ظالمہ لوگاں لکھیا نبی دا خیال نہیں ہونا چاہیے نماز وچ، پر آدھرا صحابہ دی نماز ویکھ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں ایک دن میں نبی پاک دے پیچھے نماز نیت لی رات نو عشاء تو بعد نفل، فرماتے ہیں ساری رات نبی پاک نے ایک ہی رکعت فرماتے ہیں مینوں کی پتہ سی انج ہونا، نبی پاک ساری رات ایک رکعت قیام کیتا۔ آپ فرماتے ہیں میں تھک گیا، تے آپ جنہوں گل سنا رہے انہوں فرماتے ہیں میں تھک کے ایک برا خیال لے آندا، برا خیال۔ پوچھن والے پوچھے حضور تسا کی برا خیال لے آندا؟ توجہ میرے بار رکھیا جے، میں نو ترنم بھی آندا، میں نو شعر پڑھنے بھی آندے نے، میں تانوں الحمدللہ رب العالمین کریم دے جوڑیاں دے صدقہ فن خطابت میں نو سائیاں عطا کیتا، میں نو پتہ ہے مجمع نو کس طرح کس ویلے کی کرنا ہے، مگر میں چاہنا تسی بات سمجھ کے جاؤ، میں یہ چاہنا تسی بات سمجھ کے جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں میں جدو تھک گیا تے میں ایک برا خیال لے آندا۔ پوچھن والے پوچھا برا خیال کی؟ ان تڑپ جاؤ گے جیتے سمجھ گئے۔ فرماتے ہیں میں نماز پڑھ دے جدو تھک گیا تے میں خیال کیتا میں بہ جاؤں، یہ بیٹھ جانا برا خیال ہے نبی دے مقابلے۔ پوچھن والے پوچھا پھر تساں کی کیتا؟ تے آپ فرماتے ہیں تھک تے میں بڑا گیا سا، میں سوچ بھی لیا بہ جاواں، پر میں نہیں بیٹھا۔ پوچھا کیوں؟ آکھے حضور کھڑے ہوتے میں بہ جاواں، بولے ہی نہیں سبحان اللہ۔ تھوڑے ادب تو صدقے جاواں صحابہ، آکھے میں اس واسطے نہیں بیٹھا کہ حضور کھڑے نے تے میں بہ جاواں۔ نماز دے وچ نبی دا ادب۔ اگلی گل سنو بڑی لطف والی، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بچے سا نبی پاک دے چچا دے بیٹے، قرآن مجید دا سب تو بڑا تے سب تو پہلا مفسر۔ نبی کریم نماز تہجد پڑھ رہے تھے، ایک بچے سا تے آکے نہ پیچھے نبی پاک دیکھ لوگے، حضور نے نا کان تو پکڑ کے نا تے برابر کیتا، اے پھر پیچھے
ہیں نا بچے پھر نبی پاک نے کان تو پکڑ کے نہ نماز پڑھ دے پھر برابر کھڑا کیتا یہ پھر پیچھے تیسری بار پھر نبی پاک نے کان تو پکڑ کے برابر کھڑا کیتا چھوٹے جے بچے سے حضرت عبداللہ بن عباس مگر پھر پیچھے ہو گئے نماز مکمل کر کے سید عالم نے فرمایا عبداللہ بن عباس میں تینوں برابر کھڑا کر دا سا ہوندا کیوں نہیں سا آج جڑا عبداللہ بن عباس نے ہن بچے نے جواب دیتا نا بچپن چ او میری تقریر دا ساری دن چھوڑے حضرت عبداللہ بن عباس کملی والے ول ویکھ کے کہندے نے یا رسول اللہ میں تواڈے برابر کیویں کھلو سکنا امی نے تے دسیا کہ شب معراج تواڈے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا میں کیوں کھلو مایا تیرے پاس نماز دے وچ نبی دا ادب اے او عبداللہ بن مسعود رضی اللہ تعالی جنہاں دی میں پہلے گل سنائی ایک دن نبی پاک جمعہ دا خطبہ دے رہے چند صحابہ کھڑے سن حضور نے فرمایا بیٹھ جاؤ بس انہاں فرمایا تانوں نہیں آکھیا تسی بولو حضور نے فرمایا بیٹھ جاؤ جڑا جتھے کھڑا سی اتھے ہی بیٹھ گیا حضرت عبداللہ بن مسعود گلی چجے پہ آندے سن کنڈا جو اتھے نبی پاک دی آواز گئی کہ حضور فرمانے نے بیٹھ جاؤ اتھے ہی بیٹھ گئے اسے آ کے نبی پاک نے دسے حضرت عبداللہ بن مسعود باہر جتیاں والی جگہ بیٹھے نے نبی پاک نے فرمایا عبداللہ بن مسعود اگے آ جا اٹھ کے اگے آئے تھے نبی پاک نے فرمایا نہیں نہیں ان آ کے پہلی صف وچ سب تو اگے بیٹھ عرض کیتی سونے کیوں فرما جڑا محمد دے آنکھیں لگ جائے پھر وہ پیچھے تو نہیں رہندا پھر وہ سارے تو اگے ہو کے لگا وہ سارے تو اگے ہو کے لگا پھر دے جڑا آنکھیں محمد عربی دے لگ جائے جڑا مصطفیٰ دے آنکھیں لگ جائے پتہ چلے اور نماز دے وچ بھی نبی دا ادب کر دے سن میں دا ترجمہ جو کریا کرنا ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان ساڈا تے ظہوری ہو دین تے ایمان کہ پیار کملی والے دا عبادتاں دی جان پیار کملی والے دا عبادتاں دی جان بھائی پیار کملی والے دا عبادتاں دی جان کافران جڑے بلے حضرت سامانے گنی نے آکھیا تو نبی دا پیغام لے کے آیا ہے جادیاں جادیاں طواف کری جاؤ آپ نے فرمایا میں اپنے نبی دے بغیر کعبے دا طواف بھی نہیں کرنا وہ نہ پوچھا کعبے دا طواف کر جو حرج کی ہے آپ نے فرمایا یہ کعبے دی عزت دسن والا یار نبی دے پیچھے بیٹھا ہے یہ کدے کملی والا میرے نال ہوندا ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تو میں رسول اللہ دے کرنے سن نالے دنیا نو دسنا سی پیار کملی والے دا عبادتاں دی جانے پیار کملی والے دا عبادتاں پنجابی شعر پڑھ لو پیار کملی والے دا عبادتاں میں کیڑا رنگ دیوانوں جوانوں صحابہ نے قربانی کر لئی دن بھی قربانی دا بڑی دا دیاڑا نماز پڑھ کے صحابہ نے قربانی کر لئی اجے نبی پاک نے قربانی نہیں کی تھی اللہ نے فرمایا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اللہ نے فرمایا ایمان والو میرے یار تو اگے نہ لگے آج اللہ نے فرمایا قربانی میرے یار تو پہلے کیوں کی تھی ہے اللہ فرمایا دوبارہ قربانی کرو نوجوانوں دن بھی قربانی دا ویلا بھی قربانی دا کیتی بھی قربانی ہے بھی عبادت ہے پر اللہ نے فرمایا ہو جڑا میرے یار تو پہلے کرے گا سانو دی عبادت بھی قبول کوئی نہیں کیونکہ رب دسنا چاہتا پیار کملی والے دا عبادتاں دی جانے پیار
کملی والے دا عبادتاں آمین سبحان اللہ. اے ممبر دیاں کنیاں سیڑھیاں ہوندی ہیں؟ 3. یہ 3 وجہ بناواں دی ہے کہ اصل چ پہلی سیڑھی تے نبی پاک تشریف رکھتے سے. جدو نبی پاک دا وصال پاک ہویا نا تے حضرت سیدنا ابو بکر صدیق دا دور خلافت آیا تے آپ دوسری سیٹ تے بیٹھن لگ پے. اعلی حضرت فاضل بریلوی فتاوی رضوی لکھے آپ فرماتے ہیں کہ جدو حضرت عمر فاروق دا دور آیا نا آپ نیچے والی تیسری سیڑھی تے بیٹھن لگ پے. یار دی جگہ تے نہیں بیٹھے. جدو دور آیا نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا تے حضرت عثمان غنی دے جڑے مخالفین سن انہوں نے اس شور مچا دیتا کہ سویرے جمعہ عثمان غنی نے خطبہ دینا جی تے نبی دی جگہ تے بیٹھن گے تے اسی رولا پا دے ماں گے عثمان نبی ورگا بن رہے. جی ابو بکر صدیق دی جگہ تے بیٹھے تے رولا پا دے ماں گے شور بچا ماں گے کہ اپنے آپنو ابو بکر صدیق ورگا سمجھ دے. جی عمر فاروق دی جگہ تے بیٹھے تے اسی شور بچا ماں گے کہ عثمان غنی عمر فاروق ورگا بن رہے. اسی خطیب ممبر دی اس سیڑھی تے اس واسطے بیٹھنے ہاں کیونکہ اتھے نبی پاک دے قدم مبارک لگ دے سن. اس واسطے خطیب اس سیٹ تے بیٹھتے ہیں. اتھے حضرت سیدنا ابو بکر صدیق دی نسبت بھی ہے اور نبی پاک دے قدمین پاک دے نسبت بھی ہے. حضرت عثمان غنی جدو آئے نا صبح خطبہ دے ون واسطے آپ نے اس سیڑھی تے بھی قدم رکھیا ایدے تے بھی قدم رکھیا تے اتھے جا کے بہ گئے. لوکا شور مچا دیتا کہنے لگے بیکھو جے ابو بکر دی جگہ تے بندہ تے اسی کہندے ابو بکر ورگا بندا ہے. عمر دی جگہ تے بیٹھتا تے اسی کہندے عمر ورگا سمجھدا اپنے آپ نو. یہ تے بھائی نبی دی جگہ تے گیا اے اپنے آپ نو نبی ورگا سمجھدا. حضرت عثمان غنی ممبر تے بیٹھ کے خطبہ دیتا تے آپ نے فرمایا جے میں بیٹھتا نا نیچے والی سیڑھی تے تسا کہنا سی عمر ورگا بندا ہے. جے میں ایتھے بیٹھتا تسا کہنا سی ابو بکر ورگا بندا ہے. میں جگہ یودی تے بیٹھ گئے جدے ورگا رب نے دوجا بنائے کوئی نہیں. میں جا کے بیٹھی ہوتی جگہ تے گیا جدے ورگا رب نے دوسرا بنایا ہی کوئی نہیں. گرامی قدر حضرات میں دینے جب پڑھیا کرنا رتبہ کرام بیان کی اس پہ مثال دا رتبہ کرام بیان کی اس پہ نہیں بھائی گونج پا دے رتبہ کرام بیان کی اس پہ مثال دار اے رتبہ کرام بیان کی اس پہ مثال دار ثانی نہ کوئی آمینہ مائی دلال دار ثانی نہ کوئی آمینہ مائی. حافظ ابو نعیم نے حلیت الاولیاء اندر لکھے محدثین دی اصطلاح وچ حافظ انہوں کہندے نے اسی تے حافظ انہوں کہندے نا جڑا قرآن مجید دا حافظ ہونا. محدثین دی اصطلاح وچ حافظ انہوں کہندے نے جنہوں کم از کم نبی پاک دی 1,00,000 حدیث پاک یاد ہوگی. حافظ ابو نعیم رحمت اللہ حافظ الحدیث اپنی کتاب حلیت الاولیاء اندر لکھ دے کہ حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے تھے. اللہ نہ ہم کلام ہوئی. اللہ نے فرمایا کہ گلہ بعد اچھ کریں گے او فلاں پینڈ دی روڑی تے ایک میرا یار مر گیا. انہوں جا کے تے غسل دے کے کفن دے کے جنازہ اپنی
شریعت دے مطابق پڑھ کے تے دفن کر کے آؤ گلہ پھر کرانگے کلیم ربانی فرماتے ہیں جدو میں گیا تے میں خیال کردہ جاما کہ اللہ دا بڑا مقرب بندہ ہوئے گا کو برگزیدہ کو ولی ہوئے گا آپ فرماتے ہیں میں جا کے جدو دیکھیا تے اس زمانے دا بدکار گناہگار اتنا بڑا گناہگار کہ وہ دی اولاد وہ دی گاؤں والے وہ دی تو اتنا تنگ سن 200 سال تک میں کتابت پڑھیا کہ 200 سال تک انہیں اللہ دی نافرمانیاں کی تھیں جا کے دیکھیا کہ وہ پنڈ والے وہ تو اتنا تنگ سن کہ کسی نے دا جنازہ بھی نہیں پڑھیا تے دفن نہیں کیتا انہوں اٹھا کے لوگاں نے پنڈ والے نے روڑی تے سٹ دیتا کہ انہوں پرندے کھا جاون دفن نہیں کیتا کلیم الہی نو خیال آیا کہ یا اللہ تے زمانے دا بدکار ترین انسان تے میں تیرا برگزیدہ نبی وکانا عند اللہ وجیہا میں وجاہتا والا نبی تے میں نو حکم فرمائے نو دفن کرا مگر حکم الہی سی نا انہوں اٹھا کے آپ نے غسل دے کے کفن دے کے اپنی شریعت دے مطابق جنازہ بھی پڑھے ہوئے گا اٹھا کے انہوں جا کے قبر چ دفن کر کے کوہ طور تے آئے اللہ دی بارگاہ جد کی دیا اللہ زمانے دا بدکار عرض کی دیا اللہ زمانے دا گناہگار عرض کی دیا اللہ دی اولاد دے پنڈ والے بھی دفع نہیں کیتا عرض کی دیا اللہ میں تیرا برگزیدہ نبی آؤ میں نو کیوں حکم فرمایا اللہ نے فرمایا موسیٰ بے شک بڑا گناہگار بڑا بدکار ہے پر جدو کدے تو رات دی تلاوت کردہ سی جتھے جتھے میرے کملی والے محمد نام ہوندہ سی او میرے یار دا نام چم کے اکھیاں نو لاندہ رہے ہیں اللہ فرما موسیٰ تاسو دے گناہ بے کھا کے یار دا نام ہے جڑا نا دا ادب کرے او تے نبی دے ہتھو دفن ہوئے تے جڑا کملی والے دا ادب کرے بھائی کسے کاغذ دے ٹکڑے تے بسم اللہ لکھی ہوئے تے بندہ ہوئے مومن تے برداشت کردہ کاغذ دا ٹکڑے زمین تے ڈگے نہیں نا قرآن دا ایک حرف لکھے ہوئے تے مسلمان برداشت نہیں کردہ کہ اس ورکے دی بھی توہین ہوئے یاد جدے تو قرآن دا ایک لفظ لکھیا ہوئے او دی توہین نہیں برداشت تے جدے سینے تے 23 سال قرآن نازل ہویا ہے اس مصطفیٰ دی توہین کو سنی ماں دا پتر کی میں برداشت کر سکتا ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے جے لکھواری تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے میاں صاحب فرماتے ہیں جے لکھواری اتر گلابوں دھوئے نک زبانہ پر نام یونا دے لائق نہیں کلمے